السلام علیکم سر، ایہہ دسنا کہ ایہہ جیہڑا سب توں پہلے جیہڑی تہاڈی کونسل یا ایسوسی ایشن جیہڑی ہے، اس دے حوالے نال دسنا کی چیز ہے اور اپنا انٹروڈکشن دینا۔ سر، میرا نام مشتاق چوہدری ہے۔ ریفارمرز فارماسسٹ دا میں جیہڑا اوہ پیٹرن ان چیف۔ صحیح۔ سر، ایہہ جیہڑی تسی پریس کانفرنس کیتی ہے تے جیہڑا بنیادی نام یا جیہڑا تسی دوسرا ٹرم یوز کر رہے ہو، ایہہ کی ہے بنیادی طور تے ایہدے حوالے نال، تاکہ جیہڑا عام یوزر ہے، اوہنوں اس حوالے نال پتہ ہووے؟ دیکھو جی، اوہ دوائیاں جیہڑیاں اسی استعمال کرنے آں، اس دے اندر اک پروپرائٹری نیم ہوندا ہے یا برانڈ نیم ہوندا ہے، اک اوہدا بنیادی ناں ہے جیہڑا اوہدا سالٹ دا ناں ہے۔ تے سالٹ دے ناں توں ساریاں ہی میڈیسن جیہڑیاں نیں دیکھیاں جان، اک گروپ دے اندر جیہڑیاں آندیاں نیں، اوہ اکو ہی ہوندیاں۔ تے لیکن جس ٹائم اوہناں نوں اسی استعمال کرنے آں، اپنا میڈیکل سٹور تے جانے آں، تے کوئی کسے اک کمپنی دی ہے، کوئی دوسری کمپنی دی ہے۔ کسے دی قیمت جیہڑی ہے اوہ سینکڑیاں روپیاں دے اندر ہے، کسے دی جیہڑی ہے اوہ درجناں روپیاں اندر ہے۔ تے اوہدے اتے اوہنوں ڈسکریج کرن واسطے اک اقدام جیہڑا ہے اوہ لے لیا ہے ڈریپ نے۔ تے اوہدی اسی حمایت دا اج اعلان کرن آئے ساں کہ عام آدمی نوں اگر سستی اور معیاری دوا ملے تے اس دے اندر جیہڑا نا اوہ کوئی حرج نہیں۔ سر، ایہہ اکثر میڈیسن جیہڑیاں، اوہ جیہڑی تسی گل کر رہے ہو کہ عام صارف جیہڑا ہے، اوہدا تاں تراہ نکل جاندا نا کہ اک چیز اگر لکھ روپے دی ہے تے دوسری اگر 10,000 روپے دی ہے تے اوہ فیر ڈاکٹر جیہڑا اوہنوں کہندا کہ جیہڑی زیادہ مہنگی والی اوہ لے کے آؤ۔ اس حوالے نال تھوڑا جیہا عام صارف نوں تسی کی سجیسٹ کرو گے؟ سر، میں دیکھو، بہت ڈاکٹر وی ساڈے دوست نیں تے میں کھل کے اوہناں تے تنقید وی نہیں کرنا چاہندا، لیکن معاملہ تے ایہہ ہے کہ بہت ساری جگہ تے لوکاں دے کوئی ویسٹڈ انٹرسٹ ہوندے نیں۔ بہت ساریاں چیزاں ایسیاں نیں کہ جیہدے اتے جیہڑا نا اوہ لوکی کمپرومائز کردے نیں، کمپنیاں وی کمپرومائز کردیاں نیں، لیکن اوہ چیز نوں جیہڑا نا اوہ ختم ہونا چاہیدا، اوہنوں منیمائز ہونا چاہیدا۔ اوہ ایہہ جیہڑا اقدام لتا گیا، اوہدے نتیجے دے اندر اوہ منیمائز ہویا۔ تے ایہدے لئی کی تسی سجیسٹ کردے ہو کہ جیہڑے میڈیکل سٹور نیں اوہدے اتے فارماسسٹ ہونا چاہیدا ہے؟ جی، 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 کیونکہ جنیرک نام توں اگر لکھنے آں تے اوتھے جیہڑا کوئی میٹرک پاس منڈا کھڑا ہے، اٹھویں پاس منڈا جیہڑا ہے، اوہ میڈیکل سٹور تے کھڑا ہے، تے اوہنوں تاں وچارے نوں نہیں پتہ نا۔ تے اوتھے کوالیفائیڈ فارماسسٹ ہوئے گا، تے اوہدا مطلب ہے وے کہ اک اچھی دوائی جیہڑی ہے رائٹ ہینڈز دے اندروں اوہنوں جیہڑا نا اوہ ملے گی مریض۔ عام صارف نوں سستی دوائی ملے گی۔ ہاں جی۔ بہت مہربانی۔